عرشے والا رب فرمے دے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمائنے محبوب آنکھ دینے کو تہاڈے رب دا فیصلے تہاڈے رب دا حکم عبادت صرف ایک میں رب دی کرے جو اپنے پیو ماں نال چنگا سلوک کرے جو انہاں دی خدمت کرے جو انہاں دی عزت کرے جو انہاں دی خدمت کر انہاں دا دل ٹھرے جو نبی سیندے رنگے ہوئے اے رب دا فرمانے اے نبی آخر الزمان بھی پارتا بیٹھا دے اپنے والدین نال چنگے سلوک دا حکم بیٹھا دے یا رسول اللہ سید رب بھی ہونے پارے حکم دے سید العرب بھی والدین جا پارتا دے قریبا کیوں انہیں دی خدمت کروں کیوں انہیں دی عزت کروں فرمائنے ہی واسطے جب دھرتی تے پیو ماں خوش ہو دے عرشیں تے خدا بھی خوش ہو دے مدینے وچ محمد مصطفیٰ بھی خوش ہو سبحان اللہ نبی سے فرمے دے جیرا حلالی پتر اپنے پیو ماں دی عزت کرے سے رزق حلال کمے سے جڑا پیو ماں دی خدمت کرے سے وال جو نگاہ رحمت نال اماں دے ابے دا چہرہ تکے سے رب گھر بیٹھے قبول حج دا ثواب دے سبحان اللہ نبی سونے دے رنگے ہوئے آج جان دو جو حج تے کتنی لکھے روپیں دے لگ دن ملکی چھوڑنا پم دے یارو دھکے تھوڑے بھی جھلنے پم دن والوی اندی مرضی قبول کرے یا نہ کرے لیکن فرمائنے پیو ماں دی خدمت کرن والا جڑم اپنے گھر وچ بہتے اپنے پیو ماں دا چہرہ تکے سے مدنی ذمہ واری چیسے اللہ قبول حج دا ثواب دے سے سبحان اللہ غلام میں پوچھا ہاں یا رسول اللہ میرا سونا ایتا فرماؤ ایک واری دیکھوں تو ایک واری حج دا ثواب ہے صحیح جے دو واری چاہ دیکھوں فرمائنے اللہ صحیح کہنے کوئی کمی ہے وہ بھاوے 100 واری تکے 100 دا ثواب کھیلتے ہوئے سبحان اللہ